تینوں جو اس آکھیا املا لکھ، توں آکھیا میں کوئی نہیں لکھنی۔ میرا پتر ایں کریندا، پڑھنا کوئی نہیں ہوندا۔ اوئے دس، دھپ دی تہاری ہے تے بال نوں نال ٹورے ہوئے، تیرے اس ہتھے موڈھیاں دے اُتے چھالے بندے پئے ہن، جے چا لے آ میرے بھتریے نوں۔ نالائق آ، مینوں پہلے ایہہ دس۔ ہاں۔ بھئی، استاد مریندے رہندے نے شاگرداں نوں، توں اٹھ کے اوہدے بکھی پے گیوں جا کے۔ جا تے بال دی تنڈ بھلا ویکھے نا، چولا چا تے تنڈ منہ چاڑھ چھڈی سوٹیاں نال۔ بالاں نوں مارنا تے نہ سکھنا۔ بھائی، مینوں بھتریا بہوں پیارا ہے۔ اونوں آکھسی اگاں واسطے میرے بھتریے نوں ہتھ لیسی تے میں ٹنگ چھڈیساں۔ اے پیار شیار کوئی نہیں، جیہڑا توں پیار جنائی کھلوتا ہے۔ بھئی ہٹ کے نہ تین چ روے نہ تیرا، اینوں پڑھن دے۔ تے آئے ویکھ، استاداں نوں کوئی نہ آکھیں۔ او داخل ہی نہ کردا، تے ول گل اے پئی۔ استاداں نہ آکھسی، استاد میرے پیو دا جے میرے بھتریے نوں ہن چاٹ مار۔ پیار نال نہیں سمجھا سکدا؟ او میری گل سن تے، بھلا ہووے او مہر ظفر دا۔ جپے دا او میرا بیلی آ تے کلاس اس یا ویکھیا تے اس آکھیا، ایتھے چھڈ چاچے دے۔ اے وڈا سارا ہویا کھلوتا اے، اینوں لا۔ میرے واسطے اج وی معصوم ہے، بھاویں اس آکھیا ایہدی بدھی داڑھی وی ہوندی، میرے واسطے چاچا ہی ہے سوہنا۔ آ ویکھ، ہسدا پیا چاچا میرا بے وقوف۔ پیار توں۔ پیار توں۔ ٹرو، ٹرو، تیری بے وقوفی نوں لایا آندا۔ اگاں جا، مینوں دس کم تھار۔ میں تینوں موڑ آہندا پیوں، اینوں استاد مارن، کٹن، توں سکول جا کے کوئی گل نہیں کرنی۔ چلو ٹھیک ہے، تائی دال نہیں، میں ہن اگاں جاندا پیا تیرے ول۔ اوئے ہوئے ہوئے، عقلوں فارغ، بھلا استاداں دی وی کوئی بے عزتی کریندا ہے۔ اوئے ہوئے، پتہ نہیں کدے آ گئی ہیں۔ ہاں۔ کدے گئی ہیں؟ آئی تے گواڈیاں لگائیاں نی، بھنڈ لے جاندے نی، تے اور واپس نوں دیندے۔ اگے دے وی سالن لے گئی ہے۔ موک راتی وی سالن لے گئی ہے۔ روٹی وی لے گئی، چھبی وی لے گئی، کندوری وی لے گئی۔ مڈھوں بھانڈے ادوں گھروں کٹھے کر کے اپنے گھر کٹھے کیتی ودی۔ میرا پتر، نہ دتا کرو انہاں نوں کوئی وی برتن اپنے گھروں۔ ہلا نی خیر، مڑ بوہے وسدے بوہے تے سارے آمدے ہن۔ ایویں تھوڑی نا کسے دے بوہے تے کوئی جاندے۔ میں آہنی اک کولی نال کی حساب ہو جاندا ہے؟ ہلا تے بندہ سٹ چھڈدا۔ ہلا دتی کر او کولی، سالن وی دتا کر، تے اس نوں ایہہ گل کیتی کر بھئی ساڈا برتن واپس کیتا کرے۔ ہلا میں لے آئی آں، اوتھے اندر رکھ سٹیا نو۔ اوئے واجد گیا سکول، کیڈی ڈاڈھی دھپ اے۔ تے کی ہویا ہے؟ کی کرن گیا؟ تیرے کوئی نہیں پتہ بھتریے۔ او سکولوں لے کے پیا ہوندا ہے۔ تیرا جیہڑا پوترا ہے، بہوں اک تاں تیز ہے، میری وی نہیں مندا سندا۔ اوتھے گیا سکول، اوتھے چا بیگ سٹے، سٹ کے تے آپ کھیڈن لگ پئے۔ استاداں چم کے تھوڑی نا گل بہاونا۔ انہاں تے مڑ لڑنا تے ہا، مارنا تے ہا۔ اچھا۔ تیرا پتر تلوں لگا گئے جا کے استاداں دے گل پے گیا۔ ڈھیر سارا نا لڑ کے آ گئے۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ اونوں بھتریا پیارا ہے۔ نہیں میری ماں، پیارا تے اونوں بہوں ہے، اس گل دا مینوں پتہ ہے، لیکن اس پڑھنا وی تے ہے نا، ہنے نال اونوں تمیز سکھاونی تے اونوں کجھ عقل آونا ہے۔ مینوں ایہہ دسو پہلے، تسی جدوں چھوٹے چھوٹے آ کہ ماں پیو تہانوں پہلے تمیز سکھائیندا رہیا؟ تے سانوں سکول تے گھلیا ہی سو۔ تلیاں تے چا کے ودے رہن۔ اولاد ہے، اولاد ہے، آپی سکھ جاسی۔ تہاڈے نالوں ڈھیر اونوں پیارا، تہانوں اتنا وی پیارا نہ ہووے۔ میری تے آ دعا ہے، اللہ پاک تلو دی وی جھولی بھرے، اللہ پاک اونوں پتر دیوے، دھی دیوے، زندگی اللہ دیوے۔ ترسدی پئی آں بھئی میرے پتر اس گھر چ کیویں اولاد ہونی ہے، کدوں نہیں میں ویکھنی۔ ہن ویلے تیرے ہک پتر دی اولاد ہے، دوئے دی وی اللہ پاک دے زندگی کرس، میرا تے پوترا بہوں سوہنا ای۔ تے آ نا مہربانی کیتی کر، او خالی نا اونوں سمجھا وی لیا کر کہ میرا پتر انج کیتا کر، انج کی، توں اوہدی دادی جو ہے، تیرے اکھیوں لگ جاندا ہے۔ میرے کول تے نہ مار ہوندی تے نہ جھڑک ہوندی، میرے نال تاں چھک پمدی کوئی مارے۔ توں مریندی ودی ہوویں نا اونوں چنڈ وی، تے مینوں تیرے تے وی کاوڑ چڑھدی۔ بھائی توں وی لڑ، بھاواں تیرا پتر وی لڑے، بھاواں تلو وی لڑے، میں ہی اونوں سکھاونی ہے تمیز تے اونوں میں دسنا، آہ کم انج کرنا، جتھوں اس غلط کیتا میں اونوں کٹنا ہے نپ کے۔ نہیں، تہانوں کدوں ماں پیو تمیز سکھائی، اونوں سکھان ٹر پئی آں؟ مہربانی کری، چھوڑ تے ہتھ نہ چکی۔ سن میری، انجے ہی تے تمیز آندی سان۔ چنگے بھلے تے ماں ساڈی دسدی تے آ نا بھئی توں بھیڑا نہیں، توں چنگا نہیں، توں انج کرو، توں انج کرو، تے میں دساں پچھاں ہی نہ اس۔ اللہ زندگی کریسو۔ جیہو جیہا وی ہے، ودا ہے نا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، کوئی نہیں لوڑ تمیز سکھاون دی۔ صحیح ہے، صحیح ہے، بھئی وڈا ہو جاسی، اکا کسے دی تمیز، کسے دی عزت حیا کرسی نا، تے اوتھے لفنٹر ہو جاسی۔ ایڈا وی اوہدا دماغ خراب نہیں، عزت کردا ہے ساریاں دی۔ توں نا صحیح اپڑی ہے، توں این وگاڑ کے رکھسیں، پر میں وگڑن کو نہیں دینا، این میں سدھیا کر کے رہنا ہے۔ جیہڑے بال جمدے ہن نا، انہاں نوں شروع توں چنگے بھڑے دی مت نہ دیوے تے او ایڈے لفنٹر ہو جاندے، نشئی بن ویندے ہن، چوری چور بن ویندے ہن، کدی کجھ بن ویندے ہن۔ تے میری ماں، ساتھے جو اکو پتر ہے، اسی کیوں نہ تمیز، سارے ملک تعریف کرے کہ بہوں سوہنا ہے، چنگا ہے۔ گل سن، آ میرا تلو، واجد، اے تمیز والے ہن کہ نہیں ہے؟ آ ہن بھرجائی نے، اگے تے بہوں اک دوئے دے اجے تائیں وی ہتھیں پوندے آ، روٹی پچھے جو لڑ پوندے ہن۔ تے او تے مڑ انہاں دے آپس چ مذاق ہویا، مذاق کردے رہندے نو۔ سوہنا ہائی نا میرا واجد۔ ہن آ لوے گھر تیرا پوترا، اون میں اندر ڈھک کے جو میں کٹنا ڈھیر۔ تے میں تیریاں جنڈیاں چھک چھڈنیاں۔ کیوں؟ ہتھ لایا۔ سکول کیوں نہیں پڑھدا؟ میں اتنے اگے دن پیسے بھر کے آئی ہاں، وردی لے کے آئی ہاں، بیگ لے کے آئی، کتاباں لے کے آئی ہاں، 3-4 ہزار روپیہ میرا لگ گیا کہ میں ایویں بازارے دھپ تے پھردی رہی ہاں۔ تسی کیہڑا بی اے پاس کیتی کھلے ہو، جیہڑا انہاں نوں گھلنا ای سکول مار مار کے؟ بال نوں کجھ نہ آکھیں پئی۔ چلو ویکھیا ویسی میں کجھ آکھنا کہ نہیں آکھنا۔ ہاں۔ او میں چوری کٹی ہے دیسی گھیو چ، تاں بال نوں دیویں، اونوں کٹن نہ لگ جاویں۔ میری ماں واہ۔ ساڈے کن تے دیسی گھیو اے لکا کے رکھدی، ویچنا ہے، ویچنا ہے۔ ایہدے پوترے کن تے بڑیاں توں چوریاں بنا کے رکھدی، سانوں چبھدا ہے۔ کی میں تہانوں کی کرنا؟ کشتی کھڈاونی ہے؟ تے ہن کشتی کھڈاونی ہے؟ ہاں۔ صحیح ہے۔ انعام جت کے لیاوسی باہروں۔ ہن نظرو ماچھی دے نال دا بناؤں، جیویں او لڑدا سہی کبڈی والا بنیا۔ تے صحیح گل ہے، انعام لے کے آندا ہے۔ پتہ ہی اونوں کتنے ہار تے انعام ملدے نے، تے میرا پوترا وی انج نام اپنا کما کے لیاوسی۔ شودا بہوں چنگا اے، مر گیا ہے۔ ویسے کبڈی چ اوہدا ناں اے، جگرے والا بندہ، یقین کر چا۔ ہر دی عزت کردا تے اونج چنگا وی بہوں۔ اللہ پاک جنت تے جا دیوس۔ تے آ ویکھ لے، کوئی توں وی ہتھ ہولا رکھ، آ پیار پیار نال اس نال کر، کوئی چنگی ماڑی دی مت وی دتی۔ ہلا نہیں، میں سمجھا لیساں، ہن توں کجھ نہ آکھیں، ہن میں پیار نال سمجھائیساں تے او سکول جایا کرسی، ٹھیک ہے نا؟ تیرا۔ ہن نال دسنا نہیں نا بھئی چنگا بھیڑا کی ہوندا، تے اس کو نوں اگاں جا کے وی سمجھنا ساڈا حق بندا ہے۔ چل ٹھیک ہے، میں کر لینی ہوندا ہے تاں۔ بجلی کو نہیں آئی اجے تک؟ نہیں، کوئی نہیں آئی۔ سوچ لینی آں، سوچ وی ہل ویندا ہے۔ بھاویں بجلی آئی ہوئی ہووے۔ او خیر تاں ہے، بالکل بت بنی بیٹھی ایں، ہاں نورو، تھی رول۔ ادھر آ با، دسیں۔ او دل دے وچ تدار ہووے، اے سوچ نہیں بھئی بندہ لتاں نال پیا بہندا ہے تے بندہ سراں دی پیا بہندا ہے۔ تی گل ہے۔ بندہ جدوں کلیاں بیٹھا ہوندا ہے نا، بندہ بت ہی ہو جاندا ہے۔ پتہ نہیں سوچاں کدوں دیاں کداں ہی لگیاں جاندیاں۔ او تے او ٹی وی تے اس واسطے لیا اے، بٹن تھلے سٹ تے اپنا ستون نال ڈرامے شرامے ویکھ، دل نوں لالچے لا با۔ تینوں پتہ مینوں نہ ٹی وی دا شوق ہے، نہ ڈرامے دا شوق ہے۔ گھر اک لوائی ہوئی ہے بھئی کوئی شریک آ ہی جاندا بوہے تے، اے نہ آکھے کہ ماں نور دے گھر کئی شے کوئی نہیں ہے۔ اصل جیہڑی شے دی کمی ہے نا مینوں، تینوں پتہ ہے سمرن کول پوترے نا، تے 24 گھنٹے اوہدے نال لالچ لگ بہندی ہے، اوہدے نال ہسدی ہے، کھیڈدی ہے۔ میں ہاں چپ کر کے بیٹھی رہنی آں ساری دیہاڑ۔ تدی آ دل دے وچوں دل کڈھ چھڈیا نا بھئی او سمرو تے واجد دا پوترے۔ او پوترے ساڈا وی پوترے، تدی اس تیرے ہتھوں پھدیا۔ تلو، توں کملا ایں، توں کملا ایں۔ تینوں انہاں گلاں دا نہیں پتہ، نہیں پتہ۔ اے تتا مار چھڈ، ہے نا؟ تے اج توں بعد ایہو جہی گل نہ کریں۔ اللہ سوہنا سانوں وی دیسی۔ اے جیہڑیاں رپورٹاں شپورٹاں ہوندیاں نے نا، یا ڈاکدار دیاں گلاں ہوندیاں نے، کوڑ دی کہانی۔ پتہ نہیں۔ او سوہنے اپنے ہتھیں رکھی ہوئی ہے ساری گل۔ او دیسی۔ پتہ نہیں اللہ کدن دیونا ہے، کدن ساڈے گھر وچ خوشحالی آونی ہے۔ طوطا نہیں، طوطا، جیہڑا طوطا تھت چیندا ہے تے بندے دے ہتھاں دی لکھ دسیندا۔ میں لاہور گیا تے لتھاں، اوتھے میں طوطے کولوں تھت چوایا۔ تے او وچ لکھیا ہویا بھئی ہت دے انج ہوونا بھئی اللہ تہانوں بڑے راند لاونے نے۔ ہاں، تے اللہ پاک اولاد وی دیسی۔ او ایہو جہی گلاں سچیاں نہیں ہوندیاں، نہیں، انہاں سکھائے ہوندے نے، سمجھائے ہوئے ہوندے نے۔ اے گلاں سچیاں نہیں ہوندیاں، میں انہاں چیزاں تے اعتبار نہیں کریندی۔ تے اللہ پاک ساڈی کیویں دیر کرنی آئی۔ نالے کم کریں۔ جیہڑیاں میرے نال دیاں پرنیجیاں نے، میرے نال انہاں دیاں شادیاں ہوئیاں نے، اج او دو دو بالاں دیاں ماواں ہن پئیاں، تے میں تے ہک وی کوئی۔ میتھوں پچھ تے ڈٹھا ای۔ میں پیا نا توں ہن تائیں اٹھاں بالاں دی ماں ہوویں ہا۔ اے تاں سوہنے اللہ دے سارے کم ہن۔ تے نالے گل سن، مینوں خواب آئے۔ کیڑا کوئی بکری آں جیہڑی اٹھاں بالاں دی ماں ہوواں۔ اچھا، انہاں گلاں چھڈ، مینوں آیا خواب، تیرا یوسف بھرا نہیں، اوہدا جنازہ چا تے جاندے پئے آں۔ اونوں فون کر پچھ، خیر مہر تاں ہے۔ چپ کر، ایہو جہی گل نہ کریں۔ میرا دل ہی گھبرا گیا۔ تے اذاناں ویلے دا خواب آہی۔ توبہ استغفار، اللہ سوہنا معاف کرے، شالا میری عمر ہی میرے بھراواں نوں لگ جاوے۔ اچھا، گل سن۔ تینوں پیسے دیواں؟ ہاں۔ جا تے نا میرے بھتریے دے کپڑے تاں لے آ، سمرو نوں نہ پتہ لگے، لیا تے دیویں ہتھ یا نا، سیوا تے اینوں پوا۔ جیہڑی تیری بھرجائی ہے نا، بڑی دل دی کوڑھی ہے۔ اس آکھنا اے کوئی تعویذ کریندی پئی ہے یا کوئی دم کرا کے کپڑے لے آئی ہے۔ اے پتہ نہیں میرے پتر تے توں اوہنوں آکھ ایہدا چاچا لے تے آیا۔ او ایڈی چنگی کوئی نہیں ہے، کدی سنیا کر تیرے بھرا نوں بہہ کے کیویں بھڑکیندی ہے۔ آ جیہڑے 24 گھنٹے چائی ودا ہوندا نا، نہ چایا کر۔ او آہندے نیں ساڈے پتر نوں خراب پیا کریندا، تیرا دماغ خراب ہو گیا ہے۔ اچھا، انج کر۔ ہاں۔ اچار جیہڑا پیا ہے، ہاں، پیا۔ اتھوں دو نمبو تڑ تے لیا تے دو نال مرچاں تے پھلکا وی اور لے تے لسی وی لئی آ۔ اتھاں ہی کھانا، اندر چلیے۔ ہیں؟ اندر چلیے۔ اندر بجلی ہے تاں نا، تے سیک تے جیہڑا ہے مڑ تے سارے ودنے۔ چلو میں چا کے لیا۔ نالے گل سنے نا۔ ہاں۔ توں مینوں ایہہ دس، سوانی مرو تے گڈی دے پہیے ہوندے نے؟ ہوندے نے۔ ہک پہیا پنچر ہووے، گڈی سدھی ہو تے چلدی؟ نہیں۔ ایہہ راتی سمن لگیاں جو اساں تے بتالا جیا ہے تے میرے منہ تے ہی مار چھڈیا، تے وچوں تاں ڈوڈا تریمدا ہی نہیں۔ ہیں؟ وے، تینوں کریم لاواں ہی سہی تے توں کوئی نہیں۔ نہیں، میرا انج سڈے دا چمڑا ہے جیہڑا مڈھوں سچا چٹا ہوندا ہی نہیں پیا۔ اے سوانیاں دے کم ہوندے نے، مرداں دے کم نہیں ہوندے۔ لیساں، رو نہ۔ اوہ لاویں جیہڑی آپ لینی ہے، او نہ ہووے جیہڑی نائیاں تول تبت پئی ہوندی ہے، بھیڑ۔ اوتھوں ڈبی منگا تے رکھیں بھئی تلو نوں اوہ تیلا لاونا، سوچتا ہو جاوے۔ جے میرا رند چٹا نورو نہ نکلیا نا، تاں تیری ڈبی وی میں چا تے باہر دھمکاونی ہے۔ لون پا لویں لسی چ۔ نہ گھتیا کر۔ گل سن میری، اج توں بعد توں چاچے دے آسے پاسے میں نظر آیو یا اوہدے کول بیٹھیو، تینوں میں بہت نواں سوٹ پئی سڑدی ایں تے کیوں سڑے پیا؟ میں اس تے کاوڑ اے۔ ہر ٹائم او نال ودھا ہویا ہوندا اوہدے۔ تے مڑ کی ہو گیا؟ اچھا، مڑ کی ہو گیا؟ جیہڑے پرسوں پیکیاں تے گئی ہاں، اس چا چا کے ایڈے کے ایڈے نوں ایڈا کوڑا ہلا سٹیا سو اوتھے، میں کہیا میں چا۔ ایہدے کول پچھ بھئی توں ہن چیندا ہے سہی۔ اس واسطے منع کردی پئی ایں، عادتاں چھڈ دیوے اپنیاں۔ اس چا چا کے مڈھوں ہلا سٹیا، ہن ٹردا تے ہے کوئی نہیں، ایڈا ہو گیا وڈا۔ اچھا، خیر ہے، لاڈ۔ کیوں خیر ہے؟ ایہہ کیہڑا لاڈ ہے بھئی؟ کچھ تاں ہوش نال کم لیا کر بھئی سکول ایہہ نہیں جاندا، لڑ کے اوتھے آ جاندا، بہہ کے اوتھے۔ ہن میں کی آکھاں، میرے پت نوں نہ چایا کر؟ یار، چاون دی نہیں گل۔ مڑ کی آکھاں؟ چاوے اس نوں، میں ایہہ نہیں سمجھیندی پئی، انہاں کی تھوڑا ٹرنا وی سکھاوے، ٹر سکدا، لتاں دو ہی سوں۔ خیر اے، او وی پیو ہی سوں۔ خیر صلا۔ میں اس توں منع نہیں کردی، او چاوے، کھڈاوے، جدے مرضی لے جاوے، مینوں کوئی پریشانی نہیں۔ میں آہنی جو دل ایہدے نال کرے۔ او کوئی نہیں، خیر ہے، ایویں نہ بال دا متھا مکروہ کیتی رکھیا کر۔ صحیح ہے، صحیح ہے۔ جس ٹائم توں جانا نا، اینوں لے گیا کر تے چا لیا کر، کھڈا لیا کر۔ مڑ کی اے، ویکھن جوگا سارے ویہڑے چ اکو اک۔ آ تے اکو اک ہے تے اس وڈیا کوئی نہیں آنا، بال ہی رہنا اس۔ اے ساڈے کن بال ہی ہے، ماں پیو کن اولاد جیہڑی ہے نا، بڈھی وی ہو جاوے نا۔ تمیز کوئی نہیں سکھاونی۔ اے ہن کیہڑی بدتمیزی کیتی؟ او پرسوں ویلے دا ملک تے لتاں لمیاں کر کے بہہ گیا کہ میں چا، میں چا، نہیں تے میں گھر جاندا پیا واپسی، میں اتھوں ہلنا ہی کوئی نہیں۔ ہلے ہویا جو کوئی نہیں۔ ہلے ہویا کوئی نہیں، ایہہ ساریاں عادتاں ایہدے چاچے دیاں، اس بھیڑیاں عادتاں ان پائیاں ہوئیاں۔ بھیڑیاں کو میرا پترو، ماں نال جاویں نا تے نہ آکھیا کر میں چا، ٹھیک ہے؟ نا، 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 ایہہ گل نہ ان کر۔ چپ چا کر ہن۔ آئی تو ہنے چاچا آ گیا، اس اے بایاں کرنی، اس بھج وگنا، اوہدی ڈھاک تے چڑھ بہنا ایسوں۔ نہ چیندا، نہ پیار کردا، ساڑ ایسوں تیرے بھرا نوں، تیرا بھرا ایہدے نال پیار نہیں کریندا۔ آ مینوں سارے تہاڈیاں رناں دا، سارے کلاتاں دا پتہ، میں کوئی بال کوئی نہیں۔ وے میری گل سنو، میں ایہہ گلاں نہیں کردی، میں آہنی ان چال پویوں اپنے کول رکھ لوے، مڈھوں میں دیوے ہی نہ۔ میں نہ کوئی تاں آکھے میرا پتر، پتر اوہدا ہے، میرا نہیں ہے۔ میں آہنی آں ویکھ، ایہدے لو ویکھ چا، نہ ایہہ سکول جاندا وے، لگے دن میں بازار گئی آں، کتاباں لے آندی آں، بیگ لے آندا، شوز لے آندے، وردی لے آندے۔ ماسٹر دی بے عزتی کیتی آس نہ تاں ہی توں۔ ایہدا چاچا کرن گیا نا بے عزتی۔ اسے نہیں سمجھایا، اگاں سکول وگ گیا۔ ہن توں ایہہ دس، ایہہ غلط ہے کہ او غلط؟ چھٹی نہیں کرنی، استاد مارن کٹن تے گھر آ کے چاچے نوں نہیں دسنا، میں دسنا، ٹھیک ہے؟ بس، آ توں جتنیاں گلاں سمجھیندا پیا ہے نا، ایہہ ساریاں اس چاچے نوں دسنیاں ہن۔ اگے میں نہ ایہہ گل کیتی۔ سر نال آ نا، منہ چ بولو۔ آ نا آندا پیا نہیں دسیندا۔ کل ہن میری گل سن، اس بھلا کی کیتا؟ واڑے دے چواڑ نوں گیند مار کے آ گیا۔ ہاں۔ گیند اوہدے ایتھے ماری سو، مار کے گھر آ گیا۔ میں کہیا کیوں ماری؟ آکھے اس پہلے مینوں ماریا۔ میں کہیا توں غلط کیتا۔ میں چاٹ مارن لگی تے چاچا اگوں آ گیا۔ او جب میرے نال وی لڑیا تے انہاں دے نال الٹا لا، انہاں دے نال لڑ آیا۔ ایہدی غلطی نہیں سو کیتی بھئی ایہہ غلط ہے۔ میں آہنی توں پچھتاونا ہے، ہنے نال چنگے بھلے دی اللہ معافی دے، پچھتاونا۔ منہ نہ متھا تے جن پہاڑو لتا، شکل بھیڑی اے تے گل تے سوہنی کر لئی کر۔ ہاں، او شکل بھیڑی لگن لگ پئی اے، جلے پتر دتا لے میں بہوں چنگی آں، میری رن ورگی رن نہیں۔ پتر جیندیاں توں تہاڈے کوئی جا لیا۔ پہلا پتر میں تہانوں دتا، تہاڈی نسل وچ کیہدے کول اولاد اے؟ پہلے مینوں ایہہ دس۔ اولاد میرے کول ہی نہیں۔ میں تیرے منہ دے اُتے پیا مار، مار۔ اولاد والی۔ ہاں، اولاد۔ بھیڑے نہ بولیا کر۔ میں بھیڑا نہیں بولدی۔ تے ایہہ کی کار ہی بولدی پئی اے؟ چنگے بھیڑے دی گل کرو۔ نہ جمے، ساڈی ماں سانوں کوئی نہ جایا۔ پتہ نہیں تہانوں جمیا ہی سو کدوں چایا ہی سو۔ اگاں توں بعد توں سکول دھمی نہ اٹھی کے گیوں۔ آ سوٹی ویہدا پیا، میں ایہدے نال تینوں سدھیا کرنا۔ ایہہ نکی اے، تے میں آ کہاڑی چوں وجہ چ کڈھنا تے تیری طبیعت سیٹ کر سٹنی میں۔ صحیح اے، رہوے پیا، انجے ان پڑھ جی، توں ان پڑھ، اینوں وی انجے ان پڑھ رکھ۔ تے پڑھی ہوئی ویکھے نا، پچھوں ٹگر ہی سارا کوئی اے سی لگا ہویا، میرا کوئی پٹواری لگا ہویا، کوئی ایس پی لگا ہویا۔ میں آنی چپ کر جا، میں ٹگر دی گل نہ کیتی کر۔ پتہ اے، پھیریاں کریندے نے سارے۔ ہاں، پھیریاں کریندے، چنگا کریندے نے، اپنی حق حلال دی کمیندے نے، کسے کول منگدے اسی حرام دی کردے آں۔ حرام دی کردے آں۔ میں ٹگر دی گل نہ کیتی کر، بڑی کاوڑ چڑھدی اے۔ پتی ختم ہو گئی جے، پتی لے آ جا کے۔ ایہہ دوٹھی میری اکھی توں دور ہو۔ ایہہ تھوڑی پئی اے۔ ترے ٹائم چاہ پکدی۔ ہن پکا کے دیویں نا۔ آ اور پمدی اے۔ لے جا اس نوں، لا۔ کالے منہ والا نہ ہووے تاں، جلے وگدا کوڑا بول کے جاندا، میں وی چاہ ویڑ سٹنی اے، میں تینوں کو نہیں دیونی۔ تے دانتا۔ اوئے ہوئے۔ میں کیہڑے پاسے جاواں؟ پریشان ہوندا رہ ویندے 24 گھنٹے دے۔ ہوئے۔ کی ہویا ای؟ کیوں روندی بیٹھی اے میرا پترو؟ ہاں؟ روندی بیٹھی آں، جیہڑے ڈاکٹر کول ٹیسٹ کراونے آن نا، ہاں۔ او ٹیسٹ آ گئے تے اس آکھیا، توں ہن کدی وی ماں نہیں بن سکدی۔ تے سوچیندی بیٹھی آں، میں ماں نہ بن سکدی، جیہڑے میرے حصے دی، میرے گھر والے دی زمین ہونی اے، جائیداد ہونی، او کدے ویسی؟ توں پاگل ایں، جیہڑا روندی بیٹھی ایں؟ میرے واجد دی اولاد اے، پوتر اے، اللہ زندگی کرسو، میں اوہدے ناویں کرساں جنہیں نسل ودھاونی اے۔ ہیں؟ تے او وی تہاڈا اپنا ہی اے۔ او کیہڑا دور رہندا، او اتھاں ہی نہیں ویہڑے چ ہوندا؟ ہاں میری ماں۔ تے کی اے، تیرے کول بیٹھا نہیں رہندا آ کے؟ گل تے تیری ٹھیک اے، او ساڈا ہی اے، پر اماں جیہڑی آ چس اپنی اولاد دی ہوندی اے نا، او چاہے سکے بھیناں بھراواں دی اولاد ہووے، او گل نہیں رہ جاندی۔ اوئے ہوئے نورو، اس نوں اپنا تسی سمجھو۔ اللہ زندگی کرسو، اس نسل ودھاونی اے۔ میرا پوترا اے، ماشاءاللہ سوہنا اے واجد دا پوتر۔ جیہڑی میرے حصے دی وی اے، تہاڈے حصے دی وی اے، میں اوہدے ناویں چا کرنی اے۔ میں کیہڑا کتے لے جاونی اے نال، ہیں؟ ٹھیک ہو گیا اماں۔ میرا نا پیا ہویا 10 تولے سونا۔ ہاں۔ میں تاں آپ اسے نوں اوہدے ناویں نا بینک چ رکھا چھڈنا۔ میرا پوترا جدوں جوان ہوسی تے مڑ میرا پوترا نکلو اے باہر۔ تے تینوں پتہ میرے اکھاں توں دور ہو جائے تے مینوں ہنیرا ہون لگ جاندا، میں اوہدا پتہ کر آواں۔ چلو ٹھیک اے۔ جے ایہہ میرا نہیں نا، تے رہن میں انہاں دا ہی نہیں دیونا۔ بیل جاندی تے پئی اے، چا لوے۔ ہیلو، السلام علیکم۔ کی حال اے یوسف بھرا؟ بڑا ایہہ نہیں بھل گئی آئے ہوئے ماں پیو تے ہم۔ ماں پیو جیندا ہئی تے سارا کجھ ہئی، ماں پیو مویا تے میرے تے رشتے ہی ختم ہو گئے۔ کری نہیں الیندا۔ میں تے اس وجہ توں پریشان ہاں، ماں پیو جوگا ہاں، جدوں ماں پیو ہئی تے میرا پتہ ہو جاندا ہئی، ہن کوئی وی نہیں آمدا۔ چلو ٹھیک اے، کدن آمسیں؟ تے کی بنے ای؟ مر گیا بھائی، ہن روون دا کوئی فائدہ؟ او جیہڑا رب بھار چوائے، او چانے پوندے نے۔ ہن اولاد اللہ دے وس اے۔ کسے شے دی کمی آئی؟ میری بھین، تینوں چنگی طرح پتہ اے، میں اپارو جیہا بندہ۔ ہک پاڑا پورا کرے نا تے دوآ مڑ اوویں۔ اجے ہن میں نکلیا جاندا، میں 4 کلے بھوئیں واہنی اے۔ تے او واہ کے تے مڑ میں جانا اے۔ ہاں، عباس دی ماں مر گئی اے، اودے میں جانا ہفتے تے، میں اودے کوئی نہیں گیا، ایڈا بندہ شرمندہ اے نا۔ ہاں۔ او نا، لیساں چکر، لیساں، اک واری آکھیا جو اے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، پریشان نہ ہو، میں اودوں ہو لینا فیتے توں، تے مڑ میں ضرور آساں گیا۔ او کملیا، نہ رنی کر، مایوسی گناہ ہے، اس طرح نہیں کریندا۔ اللہ تعالیٰ اگے نا پہلے لوکاں کھن دعا منگی کر، انہاں دے صدقے مڑ اپنے تاں قبول ہوندی ہے، انہاں دے صدقے ساڈی وی قبول ہووے۔ ٹھیک ہو گیا؟ اوکے۔ چاچو، میں سائیکل ہی تے رائڈ امی نوں وی آکھیا، ابو نوں وی آکھیا، او لے نہیں دیندے۔ تے توں مینوں ہن تائیں کیوں نہیں آکھیا؟ سائیکل ہی لینی ہے۔ بس توں انج کر، 5-7 دن کڈھ، تے بس جویں اے کماد نکلنا ہے نا، سائیکل ہی ہتھیں آئی تاں، سکوٹر تاں توں اجے چلا نوں سکدا نکا ہے۔ تے نالے گل سن، صاف ستھرا رہیا کر، نہاتا دھوتا، ڈیلی کپڑے وٹائے، جیڑھا چھوہر تینوں کوئی مارے، کٹے، توں مینوں دسنا۔ ٹھیک ہے؟ ہن استاد مریندے تے نہیں؟ ہن پیار کریندے نا؟ ہیں؟ جا ماسی ودی ای گھر، تے اونوں آکھ، چاچا پیا آہندا مینوں 200 روپیہ دے۔ ٹھیک ہے؟ اللہ پاک تیری لمی زندگی کرے۔ میں تاں کدی وی پتراں توں گھٹ نہیں سمجھیا۔ پتہ نہیں میری سوانی کیوں اے دل دے وچ سوچدی اے۔ ہن نہ چھڈسی۔ ہر ویلے سٹیا ای اس۔ ہاں۔ ویلے اگے وے میں آہنی رسا وٹ کے نا، تینوں پکا پیڈا بنھی ہے، رسا تڑا لیندی۔ اوئے، اے ہن آ ہے ربڑ دا، اے ہن نہیں سو ترٹدا۔ آ ویکھ، ویکھ مڑ مار لوے زور۔ ہلا تیرے نال گل کراں واجد۔ خیر۔ خیر دی گل ہے۔ ہاں۔ خوشی دی گل ہے۔ خوشی دی مڑ بالٹی ہوئی؟ وے نہیں وے۔ ہور؟ او غلطی کو نہیں ہویا۔ مڑ کی؟ میں اپنی بہن نال گئی ہاں اپنا ملن کا۔ ہاں۔ او میں پیا دیا، اودی جیڑھی دھی ہے جویریہ۔ ہاں، اونوں کی خیر ہے اونوں؟ خیر ہے یار واجد، گل تاں میری سن لے۔ ہاں۔ او پیا آہدی ہے کہ میں نا تیرے نال اپنا نا، تیرے پتر نوں اپنی دھی دینی ہے۔ میں کہیا، اچھا۔ تے میں بڑی خوش ہوئی ہاں۔ میں کہیا، اک بہن دی دھی ہوسی، میرا پتر ہوسی، نالے تکلیف ہوندی ہے نا، اپنا جیڑھا ہووے، خون خون ہوندا ہے۔ میں آہنی آں، گل سن میری، منہ کیوں وٹیندا پیا؟ سدھا منہ کر۔ او میں منہ وٹیندا پیا، تیرا دماغ خراب، تیری بہن دا دماغ خراب، اجے نکا سارا بال ہے۔ وے بال تے نکا سارا ہے، اودی کیہڑی ایڈا وڈی ہے، اودی وی تے نکی ساری ہے۔ میں پیا آہنی آں، اسی کیہڑا رشتہ کردے پئے آں یا گھر پرنا کے پہلے ہی آنے آں۔ آکھ۔ او 4 سالاں دی بالڑی ہے، 8 سالاں دا میرا چھوہر ہے۔ تے صحیح ہے نا، جوڑ صحیح بندا ہے۔ 4 سال، 5 سال مرد وڈا ہونا چاہیدا۔ اوئے آئے ویکھ، ہن لا گل اچ رسی۔ وے گل اچ رسی نہیں، میں کہندی پئی، میری 1 منٹ گل سن لے۔ انہاں صرف ایہو گل ٹکنی ہے کہ تیری دھی ساڈی ہو گئی، ساڈا پت تیرا ہو گیا۔ اوئے جاہل لوگ ہوندے نے جیڑھے نکیاں لا کر سکدے نے، وڈی ریس ہویا میرا پوترو، او آکھسی میں نہیں لیندا۔ کیوں نہیں؟ بھیناں اک دوئے تے تینوں پتہ ہے؟ ہاں۔ آئے ویکھ، کوئی ٹل جائے۔ توں نہیں چاہندا کہ میری بہن دی دھی اس گھر وچ آوے؟ تیری بہن دی دھی لے لیساں، لیکن لیساں ٹائم تے جس ویلے ضرورت پئی۔ پہلے میں کوئی نوں آکھاں۔ ہلا میری گل سن، اس ٹائم ٹائم تے کر لیساں گے۔ میں انہاں آکھنا ہے کہ ٹھیک ہے، ساڈے ولوں مطلب ہاں ہے، لیکن اک اساں کوئی نہیں آکھنا کسے نوں ہاں شاں، نہ سانوں کوئی ضرورت ہے۔ آوے تینوں بس ایہو تکلیف ہے کہ بس میں بھی میری بہن دی دھی اس گھر نہ آوے۔ او مینوں اے تکلیف ہے بھئی جیڑھا کم کل کراندا، او اج اسی نہیں سے کردے۔ اے تے جاہل لوگ کردے نے کل نوں مڑے۔ اللہ، میری بہن جاہل ہو گئی، میں وی جاہل ہو گئی، توں بڑا پڑھیا لکھیا۔ ہٹ کے نا میرے نال سوئی اڈا لئی کر، میری گل سمجھن دی کوشش کر۔ کل نوں اسے دی دھی آہندی میں اس نال نہیں کردی، یا میرے پوترا آہندا میں اس نال نہیں کردا، مڑ دوواں بہناں اک دوئے دے منہ توں گئیاں کہ کوئی نہ؟ کیوں اسی جانا؟ اسی ویکھ تک لیساں گے بھی اسی کی کرنا ہے۔ تسی ہن عقل توں کم لے لو۔ پر ہک گل ہے، جدوں وی کیتا نا، اپنے پتر کم اپنی بہن دی دھی لینی، ہور میں کوئی نہیں بلا لکھیا دیونا ہے اساں بھی اسے گھروں اسی ڈولیاں چاونیاں۔ تیری کی صلاح ہے کہ اپنی بلادری چوں لے کے آواں؟ میں تیری بلادری دی ہک وی اپنے گھر نہیں لے کے آونی، اپنی بہن دی دھی سی۔ ساڈا وی تے جگرا جیڑھا تہاڈی برادری دی لے کے آیا۔ وے جگرا کوئی نہیں تہاڈا، تسی آپ آیا تے ڈھولاں ڈھمکیاں نال لے کے آیا۔ جگرا تساں اس ٹائم کیتا، ہن میں ویلا کلی آئی ہاں تہاڈے پورے ٹبر نوں سانبھے۔ میرا جگرا ہے کہ تہاڈا جگرا ہے؟ کی سانبھدی پئی ہے؟ ہلا، سانبھدی کوئی نہیں پئی۔ واہ بئی واہ۔ تینوں پتہ جیڑھی رن ہوندی ہے، تھانیدارنی ہوندی ہے۔ توں تھانیدار نہیں کوئی نوں، تے نہ تھانیدار نہیں اپنے آپ نوں سمجھیا کر، توں حوالدار ہے۔ حوالدار، او جیڑھا بوہے اگے کھلوندا ہے؟ ہیں؟ جیڑھا بوہے اگے کھلوندا ہے۔ اوہدا وی بڑا فائدہ ہوندا ہے، جیندے کول 10-20 روپے منگی رکھدا ہے۔ شاہ، توں میں نہیں، او مذاق نہ کیتے کر باجا، میں تیری رن، میں تیری بلاری نہیں ہوں۔ ایس ایچ او بنا سٹاں۔ ہاں، ایس ایچ او ہاں میں۔ چنگا، پا نہ پڑھی تے بھج مسیتے وڑی۔ کوڑا نہ ہووے تاں جیلے وگولو کھتی ہوئی گل کردا، گل کرن دا پتہ ہی کوئی نہیں سو، پتہ نہیں ایہنوں ہے کی۔ اور ٹنگی پاؤ ہن۔ میں آ جاساں، توں جا۔ اج ہتھ دے تیاریاں کریندی پئی۔ ایویں گھگی پھیری منہ۔ ہلا، اے دسو۔ ہاں۔ ایہہ رات چ آہنی آ، تیرے نال اک گل بڑی ضروری کرنی اے، تے وتھریاں ہو تے سن میری۔ تینوں جدن ای میں تینوں آکھیا نا میری ضروری گل سن، تے توں نا اگنور کر وینا ایں۔ میں جیہڑی تینوں ایڈے سد مریساں، توں دوئے پاسے بھجدا ایں۔ میں تینوں ایہہ گل کریندی آ موں، بھیا او شکیلا نہیں، شکیلا۔ ہاں۔ انہاں نا کدوں ہاسپٹل وچ نا بچہ لے کے آندا اے۔ ہاں۔ پالن سانبھن واسطے۔ ہاں۔ تے میرا دل ہائی بھئی توں تے میں اتھوں جا کے چا لینے، آرام نال پلیساں تے سنبھیساں۔ توں مینوں ایہہ گل دس او۔ ہاں۔ لوکاں دے بال چا تے پلینی اے۔ تے بڑیے، میرا بھتریا توں تھوڑا اے۔ اوئے اوہدے نال پیار محبت رکھیا کر، ایہہ تے ساڈا اپنا خون اے۔ کلو، میں بہوں پیار کیتا اے، اتنا اک پیار کیتا اے، اتنی تیری سوچ ای نہیں ہونی۔ پر جیہڑی تیری بھرجائی اے نا، جس ٹائم میں بال دی چمی لواں نا تے او انج ویہندی اے، معلوم ہوندا اے ارے گولی مریندی اے مینوں، اس طریقے ویہندی اے۔ او بڑیے، چھڈ اوہنوں، خون ساڈا اے، نسل تاں ساڈی اے، او تاں پچھوں لے تے آئی اے۔ خون تہاڈا اے، پر اس بچے دی ماں تاں او ہے نا۔ جیہڑے پرائے پتر ہوندے نے نا، جیہڑے پرائے پتر ہوندے نے نا، او کدی اپنے نہیں بندے۔ ایہہ شکیلا ہوری ہن تاں خوش ودیاں نا، کل نوں جدوں اس وڈیا ہونا تے اوہنوں کسے دسنا بھئی توں انہاں دا پتر نہیں ہو۔ جدوں انہاں اس دیاں خواہشاں پوریاں کرنیاں، انہاں پیار رکھنا تے اس انہاں دا پتر بن کے وکھاونا ای۔ توں ویکھیں تاں سہی۔ اچھا، انج کر او، تینوں میں راتی 15,000 روپیہ نہ لیا تے دتا۔ ہاں۔ او میں دیویں نا، میں بھتریے دی سائیکل ای لینی اے۔ ہیلو، کملا تاں نہیں ہو گیا؟ کی مطلب؟ میں ہن کپڑے لینے نے تے توں 15,000 او کپڑیاں نوں گولی مار، مڑ لے لیساں، اوہنوں میں آکھیا تے اوہنوں میں لے تے دیونی۔ صحیح اے، صحیح اے۔ انہاں پیسیاں تے لے کے دیونی، اگاں پیسے ہور کوئی نہیں آونے۔ اٹھی مڑ اس ویلے توں لے لویں اٹھی اتھاں۔ چنگی مصیبت میرے واسطے بنائی نہ ہوئی اے۔ متھا مصیبت سدیا کر، میرا پتر بنیا ہویا میرے واسطے تاں۔ عذاب بنیا ہویا تیرے واسطے۔ اوئے ہوئے، پتہ نہیں کی بنیا کھلا اے مینوں۔ کی ہے؟ او واجد۔ بجلی کوئی نہیں؟ بجلی ہے، میرا دل اتنا گھابریا کھلا اے، اتنا گھابریا کھلا اے نا۔ میں باہر جاواں موٹر تے ناون کر، انج کر چھوہر دا پتہ کر کے آ۔ اے آہنی آ کجھ ہوون والا اے۔ خیر ہے؟ خیر کی، جتنی میں گھبراہٹ چھٹی کھلی اے، جے تے کوئی زان یا کوئی ایسا کوئی کم نہیں ہونا، میں سکون کو نہیں آونا۔ میں خدا کولوں معافی منگ، جیہڑی میرے دل نوں گھبراہٹ اے، میں سکون آ جاوے۔ اوتھے نال آ جا کے، کڑمے نہ مچا۔ وے میں دھمی دی دو واری نہاتی کھلی آں، پر گھبراہٹ نہیں جاندی پئی، میں مڑ ناون جاواں۔ ڈاکٹر جبار دا پتہ کریں، اس کول دوائی شوائی لے۔ توں جا نا، پہلے چھوہر دا پتہ کر کے آ، تلو بھرا دا وی پتہ کر کے آ، ویکھ کے آ سب ٹھیک ٹھاک اے۔ مڑ مینوں آ کے دس، میں جاواں ناون کر۔ تے اٹھو آویں۔ ہن کی گڈی تے چڑھ پواں؟ اوئے اللہ سوہنیا خیر کریں، نہا آواں جا کے۔ ہن میں اس دے پتر دا پتہ کرینی آں کہ او کمینہ ہے کیہڑے پاسے۔ ہن میں اینوں نا زہر دے کے ای مارنا اے۔ نورا، او نورو، بہوں گرمی اے۔ تینوں پانی تے ٹھڈا ای پیا۔ بھائی! کی حال؟ میں تاں ٹھیک ہاں تے بھائی! کی آیا؟ بھائی، گل سن۔ بھائی، کیوں آکھاں؟ بھائی، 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 بھائی۔ او میں کی کر بیٹھی ہاں؟ اوئے میرا گڈیا میرے اگوں آ گیا اے۔ بھائی۔ ایہہ کی ہویا؟ ایہہ کی بنیا نے؟ کی ہویا اے؟ تلو۔ کی بنیا؟ تلو۔ او، بار بار ڈاکٹر نوں فون کر۔ تے دسیا تے سہی، کی ہویا کی سو؟ اٹیک ہویا سی۔ نہیں تلو۔ ایہہ کی ہویا؟ ایہہ سارا فوت ہو گیا؟ کیتا کرتا میرا ہے، میرا اپنا ہی کیتا میرے اگوں آ گیا ہے۔ میں خود غرض ہو گئی آں امو۔ میں نا واجد دے پتر کن زہر پا کے رکھی آہی گلاس وچ۔ جب میں باہر گئی اوہدا پتہ کرن واسطے، بھائی آ کے اوہ پانی پی لیا۔ واجد، مینوں معاف کر دے، میرے کول غلطی ہو گئی ہے۔